انسان پیدا کیتا گیا تے کمزور ہے، انسان کمزور ہے، لیکن یہ اپنی کمزوری مننے کو تیار ہے نہیں، وہ جدو منا کے آئے پھر منا لینا ہے، کیوں بھی ایسا ہے کہ نہیں؟ جڑا بڑا پھنے کا بڑیاں بڑیاں قوماں گزریاں، بڑیاں بڑیاں کھجور دے تڑیاں جڑے قد تے سمجھانا والے اللہ دے نبی، سمجھانا والے اللہ دے نبی، معمولی نہیں، اسی نہیں سمجھتے کسی نو کچھ بھی، سانو کی ہون لگا ہے تے پھڑکائے اللہ نے کہ نہیں بھائی اسی تے شے ہی کوئی نہیں، ساڈا دا معاملہ ہی کچھ نہیں، انہاں دے حساب نال دیکھیا جائے۔ انسان قرآن کہہ رہا میں نہیں کہہ رہا، سورہ نساء سپارہ 5 قرآن اللہ دا وَخُلِقَ الْإِنسَانُ ضَعِيفًا، اللہ تیرے قرآن تو صدقے جاواں، اللہ فرماندے نے اور قرآن یہ کہ کیسی بہار پیش کر رہے ہیں، وَخُلِقَ الْإِنسَانُ ضَعِيفًا، انسان کمزور پیدا کیتا گیا ہے۔ اچھا جدو پیدا ہویا سی اپنے ہاتھ لان جو گا ہے سی، بولن جو گا ہے سی، سن جو گا، کوئی کہن جو گا میں پیاس لگی ہے دیو جو ہے سی اثر، اب کمزور اگے اگر بڑا یہ جے گرمی زیادہ پاوے تو کہنا بڑی گرمی یہ سردی زیادہ پاوے تو پھر کہنا سردی بڑی اخیر ہوگی سردی انکار کی انسان ایک قرآن کہہ رہے تو ہے ہی کمزور ہے تو کس جو ہے لیکن جناب اپنے آپ تو باہر نکلے وہ بڑا عجیب کدے اوقات پہ غور دے کر وَخُلِقَ الْإِنسَانُ ضَعِيفًا، نہ تو سختی برداشت کرن جوگا، نہ گرمی برداشت کرن جوگا، نہ سردی برداشت کرن جوگا، اور تھوڑا جہا وہ مالک لا دے وے جڑا تو کہنا میرے کول ٹائم ہی کوئی نہیں، انہوں یاد کرن دا ٹائم ہی کوئی نہیں دا، پوچھو ٹائم ہے رب واسطے ٹائم کہنا نہیں، ٹائم کوئی گل سنن دا ٹائم نہیں، فون سنن دا ٹائم نہیں، کرن دا ٹائم نہیں، نیکی بھلائی دے معاملے تے کوئی ٹائم موجود نہیں، لیکن گل کی ہے اللہ فرماندے نے وَخُلِقَ الْإِنسَانُ ضَعِيفًا، توجہ میرے وال توجہ ادھر، وَخُلِقَ الْإِنسَانُ ضَعِيفًا، یہ اللہ تیرے قرآن تو صدقے جاواں، ادھر اللہ نے ایک اور مقام بھی میرے سامنے لے آندا، اللہ کس قرآن دے مقام دی وضاحت کرا کتے اللہ پتہ جی کی فرماندے نے وَكَانَ الْإِنسَانُ عَجُولًا، ایتھے بھی معاملہ بڑا عجیب ہے، اللہ فرماندے نے انسان جویں بھلائی مانگدا نا، جویں بھلائی اللہ آ خیر دے دے، آ خیر دے دے، اسی طرح نا برائی دیاں بھی دعاواں منہ چوں کر دے، بریاں دعاواں بھی کر دے، بریاں شر والیاں دعاواں بھی کر دے، قرآن کی اعلان کر رہے ہیں وَيَدْعُ الْإِنسَانُ بِالشَّرِّ دُعَاءَهُ بِالْخَيْرِ، انسان پکاردا ہے برائی اس طرح دعا کردا جویں بھلائی منگدا ہے، وَكَانَ الْإِنسَانُ عَجُولًا، اچھا جی اگر اللہ دی مان لوے جو منہ جو برے کلمے کڑدا ہے برے، اور بالخصوص ماں کہندی نا ماں تیرا ایکسیڈنٹ ہو جائے تو انج ہو جائے، جدو ستانا ہے ماں اور پیو نوں پھر کی ہوندا ہے وہ جو برے لفظ نکلدے نے نا تے ماواں دے بچے پھر تنگ کردے رہندے تے جنیاں ایک دن رات بد دعاواں کر دیندیاں تے جے وہ ساری رب مان لوے تے کوئی گھر خالی نہ ہو جائے ایک دن چ، کیوں بھائی یہ ان کا حوصلہ نہیں، تے بندہ جو کہندا جناب بندے نوں بڑا کچھ کہہ دیندا ہے، زبان کھولدا ہی نہیں، تو ہلاک ہو جائے، تو برباد ہو جائے، جناب تو انج ہو جائے، بندہ بڑا کچھ کہہ دیتا ہے، لیکن وہ مالک کے ساریاں تیریاں مان لوے تو پھر تو بس اللہ ہی خیر کرے کو بچ جائے،
فرمایا بھلائی منگدا ہے برائی منگدا ہے تے انسان کیوں نہیں کردا ہے وَكَانَ الْإِنسَانُ عَجُولًا انسان ہے ہی جلد باز ایڈا صبر ہے ہی کوئی تحمل ہے ہی نہیں برداشت ہے ہی نہیں یہ کہتا ہے بابا سنا ادھروں کراں تے ادھروں ہی انج ہو جائے فوراً انج ہو جائے فوراً ایسا ہوندا نہیں فوراً اس طرح نہیں ہوندا معاملات بڑے عجیب نے قرآن اعلان کر رہے ہیں انسان جلد باز ہے کہتے کہنا قرآن وَكَانَ الْإِنسَانُ أَكْثَرَ شَيْءٍ جَدَلًا انسان اکثر ہے ہی جھگڑا کرنا فسادی جھگڑالو ایک جھگڑالو رب نو پسند ایک جھگڑے فساد کرنا نے رب نو پسند کر لو جھگڑے رب دی نظر جب گرو گے اللہ نے کی گواؤ کچھ بھی نہیں بندے کا کچھ گوا لو گے نہیں کچھ نہیں بگڑے گا اپنا بگاڑو گے جو بگاڑنا ہے مگر تیری فطرت قرآن بیان کر رہے ہیں وَكَانَ الْإِنسَانُ أَكْثَرَ شَيْءٍ جَدَلًا کتے قرآن نے اعلان کیتا تے بات کو سمجھایا اللہ فرماتے نے اگر میں دنوں اپنے خزانے دا مالک بنا دے ہوا کیا میرے خزانے میرے اللہ کہتے ہیں میری رحمت دے فضل دے مہربانی دے خزانے نے تے اللہ کہتے ہیں کہ میں ملکیت انہوں دے رہا نا اے بہ کے تقسیم کر دے تقسیم تے انسان فرمایا اوتھے بھی یہ حالت یہ ہوئے کہ پیچھوں میں دیکھے گا کتے موک نہ جان پیچھوں اے کردود انسان بھی قرآن بیان کر رہے ہیں اور کی تھے لفظ استعمال کیتے ہیں وَكَانَ الْإِنسَانُ قُتُورًا انسان قطور ہے قطورہ مطلب کی ہے کنجوس بخیل کنجوس ہے خزانے رب دینا آج تک مکے نے نہ مکنے نے نہ تھوڑے نے نہ تھوڑنے نے مگر ان دے باوجود انسان دے اندر بخل موجود ہے ਇਹਦਾ ਧਿਆਨ ਫਿਰ ਪਿੱਛੇ ਜਾਏਗਾ ਕਿ ਮੁੱਕਦਾ ਨਹੀਂ ਚੱਲੇ ਥੋੜਦਾ ਨਹੀਂ ਚੱਲੇ ਉਹ ਮਾਲਕ ਕਹਿੰਦਾ ਇਨਸਾਨ ਉਹ ਇਨਸਾਨ ਵਕਾਨ ਅਲ ਇਨਸਾਨੋ ਕਦੂਰਾ اور کتے قرآن نے بڑیاں ساریاں سراتاں کی دیا نے اور کہن والا بات کہندا کدے اوقات دیکھے اگر اپنی اوقات اور ان اوقاتاں ول غور کرے اگر جیم جدوں سے ماں دے پیٹ دے اندر اور جیم جدوں سے ماں دے پیٹ دے اندر ایوتے کون سی رزق پہنچان والا حکم اللہ دے نال جدوں تو بہر آیا اوتھے کون سی انتظام کران والا اج ہویا اے جوان دے آکھنائے دماغ خراب کیتا تیرا جی اج ہویا جوان دے آکھنائے میں تے آپ ہاں روزی کمان والا مانا کریا کر کمل لے آوے مانا کریا کر کمل لے آوے کتے آ جاوے نا ویلا مانگ کے کھان والا اور سارا کچھ رب نے بنایا مگر انسان جو تیری واری آئیاں فرمایا لقد خلقنا الانسان احسانی تقویم پر سب تھی بہتر آدمی پر سب تھی بہتر پر سب تھی بہتر آدمی ہر چیز کر دیے خادمی ہر چیز کر دیے خادمی کسے کو لوے کسے جو لوے کسے نو چو لوے اور کسے نو کو لوے کتے جو لوے کتے بچیاں کو لو کھو کے
ਚੋਲਵੇ ਖੋ ਕੇ ਚੋਲਵੇ ਇਸ ਅੱਗੇ ਸਕਦਾ ਏ ਕੌਣ ਕੂ ਸੁਬਹਾਨਹੂ ਸੁਬਹਾਨਹੂ। इंसान अपनी औकात जो बाहर ना जाया कर। अज रब नाल बंदिया तू नाता तोड़िया, अज रब नाल बंदिया तू नाता तोड़िया। या अय्युहल इंसान रखा बिरब्बिकल करीम अल्लज़ी खलक़क फसव्वाक फअदलक फी अय्यि सूरतिन मा शाअ रक्कबक। अज रब नाल बंदिया तू नाता तोड़िया जिन्ने तेरा एक एक जोड़ जोड़िया। उंदे नाल ही बगाड़ी उंदे नाल अज रब नाल बंदिया तू नाता तोड़िया जिन्ने तेरा एक एक जोड़ जोड़िया। अखां विच मोती जड़े गोल गोल ने सारे इख्तियार मेरे। जेड़ा दे सकदा है वो खो भी, वो कदे दे के आजमांदा कदे खो के। ते साडी दोवें हालत ही खराब दोवें। जे देवे ते औकात चों ही बाहर ते कई ते हुंदे ने ना होवे ते औकात चों बाहर हुंदे ने, कई कर्ज लैके औकात चों बाहर हुंदे। इस तरह के मामलात भी है। औकात च रहो, औकात उस मालिक ने ऐसे इख्तियार अपने को रखे ने। फरमाया कि अखां विच मोती जड़े गोल गोल ने सारे इख्तियार मेरे। अल्लाह कोल ने, किसी होर कोल नहीं जे। और एक शायर ने बड़ी प्यारी बात की थी, ये साडा एहसास की है इस मालिक ने एडे लाड लड़ाए कुरान च सारी आयतां की बनिया सी, टाइम ही बड़ी छेती मुक गया। फरमाया कि और किन्ने तेरे उत्ते कर्म एक माया, ओ बंदिया किन्ने तेरे उत्ते कर्म एक माया, केड़ी चीज तो तेनू बंदा बनाया। फिर समझ लग गया है केड़ी चीज तो तेनू बंदा बनाया। और किन्ने नुतफियों पैदा इंसान कीता, और किन्ने कोई होर कर सकता है। और किन्ने नुतफियों पैदा इंसान कीता, किन्ने तेरी परवश दा एहतमाम कीता। ते बतन मां दे अंदर भी मेहमानी तेरी, और बतन मां दे अंदर भी मेहमानी तेरी। और किन्ने दस कीती निगहबानी तेरी, और किन्ने दस कीती निगहबानी तेरी। और किन्ने तेनू उथे रिज़्क़ सी पहुंचाया, अनेरियों बाहर सलामत ले आया। और किंदे फजल दे नाल दस जींदा रहो, और किंदे फजल दे नाल दस जींदा रहो। जदों दंद नहीं सी ते दुध पींदा रहो। और किन्ने तेनू रिड़ना ते तुरना अताया, और किन्ने तेनू रिड़ना ते तुरना अताया। किन्ने तेनू बोलन दा वल सी सिखाया, और किन्ने तेनू छोटेओ वड्डा बनाया। और किन्ने तेनू छोटेओ वड्डा बनाया। तू अज ओंदे हुक्मां दा की मुल पाया। कि उस मालिक ने एडे एहतमाम कीते, एडे लाल लड़ाए, ते अज तू ओंदी मनण नूं तैयार नहीं। ते जिस इंसान नूं बात मुकदी मुका दियां, ये गल्लां नहीं मुकनियां, ना कुरान दी आयतां थुड़नियां ना मुकनियां ने। जिस इंसान नूं रब दा हुक्म असर ना करे ते ओंदे महबूब दी बात असर ना करे, मैं समझना उस तो बदबख्त इंसान है ही कोई। इस तो ज्यादा काबिले इज्जत कोई है जिंदी बात असर कर जाए। जिस इंसान को रब की बात असर न करे, इख्तिलाफ हो सकते ने,
غلط فہمیاں ہو سکتی نے، جھگڑے ہو سکتے نے، خرابیاں ہو سکتی نے، اگر چلتے چلتے جدو اے بات آ جائے، اے بات عرش والے رب دیے آمنہ تے لاؤ دیے، اور تو اگے پھر جرت ہونی چاہیے نہیں ہونی چاہیے، یہ ہو جائے تو پھر ادو اگے سوائے بربادی ہلاکت تو کوئی شے ہی نہیں۔ اللہ کو دعا ہے اللہ سانو انسانیت، انسان تے انسانیت دا دائرہ کار اللہ سانو پہچانن دی اور صحیح انسان بنن دی اللہ سانو توفیق نصیب فرمائے۔ وما علینا الا